اللہ حافظ نگری نانے دی میں سفر طویل تے جاؤں سنے عاجز زہرا جایاں دے وچ کربل ڈیرا لاؤں علی اصغر اکبر تے قاسم میں اپنے لال کو ہاں انج میں شرطیں نہ کوئی پڑسی جی میں قرآن سناؤں جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا نانے دا دین بچایا ساڈا پیر حسین ہاتھ جن ٹورے سارے اپنے جوان نیزے تے سنایا جنے رب دا قرآن ہاتھ جن ٹورے سارے اپنے جوان نیزے تے سنایا جنے رب دا قرآن جے سب دا لاشا چایا جے سب دا لاشا چایا جے سجدے سر کٹوایا ساڈا پیر حسین جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا نانے دا دین بچایا ساڈا پیر حسین بڑی سارے جگ نالوں وکھری نماز اللہ دیاں رازاں وچوں